السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیلیو، مترو، سجنو، کے حال چال ہن؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ودے ہو؟ تندرست ودے ہو؟ میرے خیال نال تسی ٹھیک ٹھاک ہی ہوسو۔ پنجابی سائیکل اوندا مالک ہاں جی، تے میرے اج استاد محمد علی خضر نال ہن۔ اسی اج بیٹھے ہاں 77 بیڑی وچ، جتھے بڑی مشہور ہے، قادر آباد توں نال ہے تے یوسف درمیان دے وچ 77 بیڑی ہے۔ تے اگے اسی لائناں کراس کیتیاں نے تے بڑیاں اوکھیاں کیتیاں نے۔ قادر آباد جائیے تے پھر مڑ کے تے سانوں کم سے کم 30-35 کلومیٹر نا ڈبل نا پیندا ہے سفر۔ تے ایتھے کہ عوام نوں ایہہ ہے کہ جی جیہڑے وی افسران ہن یا MNA یا MPA جنہاں وی ہن، جنہاں تے ساڈی آواز ویڈیو جا رہی ہے، تے انہاں دی برائے مہربانی کہ 77 بیڑی توں پل بنائی جاوے۔ تے جیہڑے موٹر سائیکل والے عام جیہڑے جو نے، کوئی حادثہ دا شکار وی بن جاندے نے، اوہدی وجہ توں کہ پل بنائی جاوے کہ عوام سکون نال آپدی زندگی بسر کرے، اتھوں لنگھدی رہوے تے لنگھدی جاوے۔ ادھروں جاؤ تے نا قادر آباد جاؤ تے پھر مڑ کے ادھر پھر اتھے آنا پیندا ہے۔ تے یوسف ولوں جاؤ تے اگے کرنا یوسف والے کنے ہیگا سی پھاٹک، انہاں کر کے ہن کٹور موڑ کر دتا ہے۔ تے ادھروں وی 20 کلو، 25 کلومیٹر دا فاصلہ پیندا ہے۔ تے آپدے استاد کول میں بیٹھا، ایہہ ہن دسدے نے کہ ہوئی ہے جی ساہیوال، اج ہوئی ساڈی ملاقات ہے 77 بیڑی تے۔ جی استاد جی۔ جی پیارے احباب، میں محمد علی خضر، پنجابی سائیکل ٹی وی تے جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میرے نال جاوید جانی جیہڑے اس سائیکل دے مالک نے، اوہ وی موجود نے اور بڑی سوہنی تے سنکھی اپنی گفتگو تہاڈے تک پہنچا رہے ہاں۔ پنجابی وسیب چینل میرا چینل ہے اور خیال ٹی وی دا وی میں اونر ہاں۔ خیال ٹی وی تے وی کم کر رہے ہاں بڑا اچھے طریقے دے نال۔ وزٹ جا کر لینا چینل، دوواں چینلاں دے جیہڑے لنک نے اوہ ڈسکرپشن وچ دے دیواں گے۔ جاوید جانی صاحب جیہڑی گل کردے پئے نے، عوام دی توجہ جیہڑے پاسے دیوانا چاہ رہے نے، میں انہاں دی گل دے نال 100% متفق ہاں۔ 77 4R دا ایہہ علاقہ ہے، 77 4R دے پنڈ دے اسی بالکل نزدیک ترین ہے۔ 77 4R دا پنڈ تے جناب روڈ، مین روڈ، ایہدا فاصلہ ہے غالباً 5 مربعے دا، اور درمیان وچ لائناں دا گزر ہے۔ اگر لائناں توں کوئی ہور رستہ اختیار کیتا جاوے تے 20 کلومیٹر سفر بندا ہے۔ اگر اتھوں گزریا جاوے تے بندہ ٹھیک 3 منٹاں وچ پنڈ نوں وڑ جاندا ہے مین روڈ توں۔ ہن ایہدا اصل بیماری کی ہے؟ بیماری اصل وچ ایہہ ہے کہ جیہڑی ریل ہے، جیہڑی ریل گڈی ہے، اس جگہ تے کوئی پھاٹک نہیں، کوئی گزرن دا رستہ نہیں ہے۔ موٹر سائیکلاں والے بیچارے، موٹر سائیکلاں کچھ وچ ریلاں دے پھس جاندیاں نے۔ ایہہ تسی ویکھ رہے ہو موٹر سائیکلاں دا حال وی ایہہ وچ ریلاں دے پھس جاندیاں نے تے ہو سکدا ہے کہ ایہہ حادثے دا باعث وی بنے۔ افسران بالا تکر یا جیہڑے وی لوگ اس استطاعت رکھدے نے یا حکومت تکر ساڈی آواز جا رہی ہے، تے خدارا اس طریقے دے جیہڑے چھوٹے موٹے پنڈ نے، ایہدے وی توجہ کرو تاکہ انہاں دے گزرگاہ جیہڑیاں نے اوہ آسان ہو سکن۔ صحیح کہ اس موضوع تے دو شعر وی ہو جاون کسے اچھے جیہے۔ اب مینوں شعر وی آکھ رہے نے، کیونکہ میں نقیب محفل وی ہاں اور پنجابی وسیب چینل تے جا کے تسی وزٹ کرنا، خیال ٹی وی نوں وزٹ کرنا، لنک اسی ڈسکرپشن وچ دے دیاں گے۔ اور جیہڑا شعر مینوں آکھ رہے نے، اوہ میں تہاڈی سماعت دی نذر کر رہیا ہاں کہ قائد اعظم نوں کوئی جا دسو کہ اپنے ملک دا حال آ ویکھن، ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ واہ، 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 واہ۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن، جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ واہ، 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 واہ۔ جنہاں کل عروج سی ڈٹھا، چس آ گئی استاد جی۔ اکھاں نال زوال آ ویکھن۔ جی۔ اکھاں نال زوال آ ویکھن۔ اور کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں۔ آہا۔ مثبت امکان دا کی بنسی؟ آہا۔ ڈاکو پردھان تے شاہ بن گئے۔ آہا ہا۔ عادل سلطان دا کی بنسی؟ واہ، واہ، واہ۔ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ کی بنسی؟ آہا۔ ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ واہ، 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 استاد جی، واہ۔ ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ اور کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں۔ آہا۔ مثبت امکان دا کی بنسی؟ ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی؟ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ واہ، واہ، واہ۔ اور غیراں دے گھر ساڑن والے، آہا، اپنے ساڑ کے روون گے۔ ہائے۔ اپنے ہتھیں آساں والے، آہا، باغ اجاڑ کے روون گے۔ دوجیاں تے تنقید ہے سوکھی، آہا، اپنے دامن صاف کرو۔ آہا۔ اوئے ملخ دی مٹی چیخدی پئی ہے، میرے نال انصاف کرو۔ انصاف کرو، واہ، واہ۔ ملخ دی مٹی چیخدی پئی ہے، میرے نال انصاف کرو۔ جناب، اسے شعر دے نال تہاڈے کول اجازت طلب کرنا چاہ رہے ہاں۔ صحیح، اک ہور ادھا شعر ہور ہو جاوے جی۔ اک ادھا شعر ہور۔ اک ہور ہو جائے۔ سواد صحیح، بڑا سرور آ رہیا سا جی۔ اچھا۔ بہت سرور آ رہیا سا جی۔ ساڈی زبان چ تصور ہے، ساڈے جتھے تے بہہ جاندے نا، دل نہیں کردا اٹھن تے استاد جی۔ جی، ایہہ تہاڈی جاوید جانی صاحب، ایہہ محبت ہے۔ بالکل شاہ جی۔ تے عوام وی تہانوں ساڈی بڑی محبت کردی آ۔ ساڈا خیال ٹی وی جیہڑا چینل ہے، مونیٹائز ہے، تاں ہی محبت ہے جی۔ پنجابی وسیب والی سے فی الحال لگے ہوئے آں، اللہ کیتا اوہنوں وی نا کامیاب ہو جائے گا۔ استاد جی، اک ہور ذوق ہو جاوے جی۔ بڑا سواد آ رہیا استاد جی۔ میں شعر، کیہو جیہا شعر سناں؟ کوئی چنگا جیہا سنا جی۔ ہاں جی، اس طریقے دے نواں کوئی ٹاپک کڈھ دیو استاد جی۔ جی ٹھیک ہے جی، میں نواں ٹاپک کڈھ دینا۔ اچھا جناب، بھائی جاوید جانی صاحب جیہڑے نیں، اوہ بضد ہو رہے نیں، تے مینوں چاہیدا کہ میں بخیل نہ بناں انہاں دی۔ اے آمنہ بی بی the چن۔ آہا، سبحان اللہ۔ اے آمنہ بی بی the چن، عربی سجن، مدنی مٹھن، دونوں جہاں تیرا وطن، معصوم تیرے پنج تن، تابندگی تیرا بدن، پاکیزگی تیرا بچپن، شائستگی تیرا سخن۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا۔ واہ، واہ، واہ۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا۔ تسمہ تیری نعلین دا، مل ہے بھری دارین دا، اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا۔ سبحان اللہ۔ منگتا تیرے حسنین دا، منگدا ہے لمحہ چین دا، یا مصطفیٰ امداد کر۔ سبحان اللہ۔ یا مصطفیٰ امداد کر، یا مجتبیٰ امداد کر، دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزر دا ڈنگ ہے۔ سبحان اللہ۔ مشکل گزر دا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے۔ زنگ ہے، بالکل۔ کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ سبحان اللہ۔ مسئلہ شرارت بن گیا ہے۔ آہا۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ آہا۔ مسئلہ شرارت بن گیا ہے۔ آہا۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا۔ بن گیا ہے۔ فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے۔ آہا۔ ہک پاسے میرے رہن وہابی، ہک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی۔ اوئے وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی۔ آہا۔ ہک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے، ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے۔ بے شک خضر بے دام ہے، بے شک خضر بے نام ہے، مڑ وی میرا پیغام ہے، خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ سبحان اللہ، خود غرضیاں نوں چھوڑ دے، خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ اور جاوید جانی جناب تہاڈے نال باقی دی گفتگو کرن گے۔ جی، میرے استاد محمد علی خضر خیال ٹی وی پنجابی وسیب والے نے جی سرور دوا دتا ہے۔ تے سانوں دیو اجازت، نویں ویڈیو دے نال کل ملاں گے۔ اللہ حافظ۔